کم کر لواں، ہن بھانڈے شانڈے اپنے کونج کے رکھ لواں۔ بھانڈے۔ ہاں جی۔ گیند نال کھیڈ لواں؟ تے کھیڈ لے، میں کوئی پتر روڑیا تے نہ، اتھے پراں ہو کے کھیڈ لا۔ بھانڈے رکھ کے تے ماشاءاللہ، اج تاں گوشت وڈا لیاندا تے اس تے سوہنی طرح پکائیساں تے بھن بھن کے وچ سوٹ دے بوٹیاں کڈھ کے کھاساں گئی۔ اے تاں بھلا ای ایسو اج گوشت لے آندا ایسو، بہوں دینہہ ہو گئے آن دل کریندا ودا وڈے گوشت واسطے۔ وے پراں سٹ، کوئی نہیں تینوں دسدا پیا؟ اور منٹ پچھوں سٹدا گیند۔ نی اپنے چھوہر نوں ڈک لا یا میں اینوں ڈکاں؟ کوئی نہیں تینوں دسدا پیا؟ منٹ پچھوں ہور گیند سٹدا، ہن توں سٹیں مڑ تینوں میں دسیساں۔ لبا جا جمے۔ لکھ دی لعنت ای، آ کوئی نہیں ویہندی پئی، بیٹھی ہوئی ہے منہ چا کے۔ نی مٹھی ہو جا، ایڈی پردھان نہ بنی کر، سنیا ای؟ تے ایتھے وی کوئی گلورا ہوندا نا یا کوئی لبا ہوندا، تے مڑ تینوں پتہ لگے ہا۔ تینوں جو اجے اللہ دتا ہے کوئی نہ، تے توں ایڈی بہت زیادہ آکڑ بنینی ہے نا، باندری جیڈی توں ساری ہے، کوڑے نمونے آلیے۔ شکل اپنی ویکھی ہے کدی شیشے گھت کے؟ کوڑے پھنے نک آلیے، مگروں ہی توں نہوں لاہندی۔ ایں جیندے نال تاں کھور بدھا ہویا نا، میں تاں لگدا ہے تیرا خصم لگدا۔ ایں توں ایندے مگروں لاہندی نہوں، 24 گھنٹے اونوں چمبڑی رہنی ہے۔ کسے ویلے تاں کھلو رہی کر، کسے ویلے تاں بندیائی دے وچ آ گئی کر۔ ہر ویلے توں بندیائی چوں نکلی رہندی۔ بندہ ہوندا ہی بندیائی نال، بندیائی پلے ہووے نا تے او بندہ بندہ سدیندا ہی۔ آ میری تاں جان چھٹے اس گواڈن توں، ایڈی توں بھیڑی میرے متھے لگی ہے نا۔ توں تاں جوں دا اتھے ساڈے گواڈ متھا لایا ہی نا، توں تاں ساڈا دماغ ہی کھا گئی، جینا حرام کیتا ہوئے۔ ہر ویلے لتر جیڈی توں ساری ہے۔ کھلو نی کھلو، ایڈی منہ کوڑا ہووے، بندہ گل تے سوہنی کر لیندا۔ تیرا خصم ہوسی یا تیریاں ماسیاں دا ہوسی یا پھپھیاں دا ہوسی، میرا کیا خصم بننا ہے؟ لڑن جوگی ہے تے ہتھی پون جوگی ہے؟ کتے طرح بدھی رہندی، ہر ٹائم بھونکدی رہندی، بھونکن توں علاوہ کم کوئی نوں آندا؟ لبا جے ہئی توں اونوں سنبھال نوں سڑی، ایڈی اک توں سوانی ہے۔ بہہ جاویں تے دوئے بندے نوں جگہ نہیں لبھدی بہون جوگی، کوڑی دنداں آلی۔ مینوں پئی آہندی پھنے نک آلی، تیرا بڑا اچا جے ادوں ہوندی نی موٹر وے، ایں اتوں بندہ گڈی لنگھا لوے، مینوں گلاں سنیندی ہے۔ موٹی جئی مجھ۔ چنگا ہے نا، موٹی آں تاں کھاندے پیندے گھر دی آں، تیرے آنگ بھکھیاں دی نی منہ۔ دینہہ دا لبھدا ای تے رات دا لبھدا کوئی نوں، کولا چا کے ٹری ودی ہونی ہے۔ ایتھے ذری بھاجی دی تاں دیویا ہے۔ شکر الحمدللہ کھاندی پیندی آں تے موٹی آں۔ تیرے وانگ نی منہ۔ ہنیری آوے تے دل کرے تے اڈ ہی جاویں۔ کوڑی مدھری پلیت آ، کسے ویلے کھلو رہی کر۔ ہم مدھرو آ۔ ہر وقت سرین تے توں لگی ہوئی ہونی، ہر وقت۔ کسے ویلے تے بندہ کھلو رہندا ہے نا۔ آہندے نا شالا گواڈ نیک ہووے تے چنگا ہووے۔ توں تاں سانوں ایڈی گندی لدھی ہے، توبہ چا کر، استغفار، توبہ میرے اللہ سوہنیا۔ ایہو جہے گواڈی دے نیڑے تاں قبر وی نہ ہووے بندے دی، جیڈی توں گندی میرے متھے لگی ہے۔ کوڑی کتی کلموئی، مگروں ہی نوں لاہندی کالے منہ آلی، کوڑیاں کالیاں وچھاں آلیے۔ کدوں توں ساڈی جان چھڈنی ہے؟ کالے بوتھے آلیے، ہر وقت میرے چھوہر دے کھوری پئی رہندی، جیویں اونوں گلوں کھویندی ہے، اونوں ٹکر دیندی رہندی ہے۔ ہن پیو اینوں چھڈ کے تے آپ شہر وگ گئی، ساڈے متھے مار گئی اس لودھ نوں۔ لودھ مگروں ہی نوں لاہندی۔ اوئے، او سر نوں وی پیڑ چڑھ جاندی ہے ایندے نال کھپ کھپ کے۔ اے بھونکن توں مڑ کھلوندی نوں۔ میرا تے دل اک ہور ہے، میتھوں نہیں اتنا کھپیندا، میں تاں ہن تھک گئی۔ اے آ میری جتی، ایندے نال لگی رہو تے ایندے نال کھپدی رہو۔ میں تاں سکون نال بس آ گئی۔ اوئے ہوئے ہوئے۔ کھلو، ایڈی پئی آہندی روز کولا چا کے آ جاندی، اپنا کما تے تیرا بھریندا نی، توں مینوں دینا۔ ایڈی کھلوندی نوں ستھرے خاندان دی۔ توں تے ہک بولا وی کھایا تے میرے آلو آ دوویں ہی نی آ پئے نے، توں وی بھونکدی رہی کوڑی دنداں آلیے، بکواس کرن دی عادت پے گئی اے۔ اور آویں نا اٹھی کے تینوں میں وزن دیواں۔ مینوں پئی آہندی گندی، تیرا وی پتہ جتنی اک ستھری ہے، پورا محلہ ہوندا تے توں ہوندی ہے پھردی رہندی ہر ٹائم۔ مینوں لگدا بھئی مینوں تیرے لگا ہی آؤنا پوسی، اونج توں نہ کھلوندی، فتنی ایں۔ او کوڑیے فتنی ایں، باندری جیڈی توں ساری ایں، تے منہ توں کھلوندی نہ بھنڈی جئی آ۔ اجے اک جا میں کہا آ کے تیریاں نساں بنھدیاں۔ سوہنے خاندان دی، بیاں دا توں خاندان بنھدی، اپنا تینوں پتہ ہی کوئی نہیں کیڈی اک توں چنگی ایں۔ میں سارا محلہ پھردی آں نا، تے توں وی گلی گلی بوہے بوہے سدکدی ایں۔ میں وی تینوں جاندی آں، جیڈی اک توں چنگی۔ او گھر والا چھڈ کے نکل جاندا ای، پچھوں سارے محلے دے چار ہوندے نے تے توں ہونی تے اگے اگے بنی ہوئی ہونی۔ شرم تے نہیں ہوندا؟ کسے ویلے تے گھر وی لت بھج گئی کری تے باہر رہی کر۔ ہر وقت ٹری بھری ہوئی ہونی۔ ہن میں تینوں دسینی آں بھئی توں کریندی کی ایں۔ کھلو گا، بھج آ، میں وی کوئی نہیں ایڈی تھکی ہوئی، بھج آ، سوٹا چائی آمدی، بھج آ، میں وی اپنے حد تک کھلوتی آں بوہے دی، بھج آ گا۔ تینوں میں ویکھاں کیڈی اک توں ترکھی ایں۔ ایتھے ماریا نا کاتھ تے چھٹ کے تے مڑ تیرا پتہ لگ جاسی، پھپھے کٹنی ایں۔ بھج آ گا، ہن کیوں کھلوتی ہوئی ایں؟ اوتھوں تے بڑا اٹھی کے آئی ایں، بھج کے بھج آ گا، ترکھی ہو گا۔ بھج آ گا، پھپھے کٹنی، اوتھے ہی بہہ کے پھپھا کٹی جاندی۔ بھج آ، اس بوہے توں ہی لت رکھ، تینوں میں ویکھاں کیڈی توں ترکھی ایں۔ میرے بوہے لت رکھ، جے میں تیری لت ترائے ٹوٹے نہ کراں تے آکھیں اپنے پیو دی۔ میں تیرے بوہے تے متنا وی کوئی نہیں، لت تے دور دی گل اے۔ میں تیرے بوہے تے ہگنا وی کوئی نوں، میں پیشاب وی کوئی نوں کرنا تیرے بوہے تے، میں تیرے بوہے نوں اگ وی نہ لیندی۔ تے میں کیہی لاؤنی اگ تیرے بوہے نوں؟ سو واری وی نہیں، ایتھے لت رکھ کے تے ویکھ، جے تینوں میں ایتھے دھریک دھریک کے نہ ماراں نا تے مڑ آکھ۔ توں وی ایتھے لت رکھ، تینوں میں لت ایتھوں نہ وڈھی تے مڑ دی گل اے۔ اللہ، میں تیرے پہلے بوہے، میں تیرے بوہے تے متریندی وی نہ، 100 واری وی نہیں۔ تے میں ایویں کوئی نہیں، 200 واری وی کوئی نہیں متروں، توں تے 100 واری پئی آہندی ایں نا۔ ہن انج پیا کریندا بھئی ایتھے نپ کے نا تے تینوں میں اک وار چنگی طرح دھریکاں۔ اگے بھج کیوں نہ لگدی، میں وی تینوں ویکھاں تے سہی کیویں توں مینوں دھریکدی ایں۔ او جے لے جاوی، او مولوی جیہڑا لنگھیا جاندا اے، او تینوں لے جاوے، تیریاں سارے خاندان نوں او لے جاوے۔ تینوں لے جاوے، مینوں کیا لے جانا؟ تیریاں بہناں نوں لے جاوے یا تیریاں پھپھیاں نوں، ماسیاں نوں لے جاوے، مینوں کیا لے جانا اس؟ تینوں اک نوں لے جاوے تے تیرے پورے خاندان نوں۔ میں اوندے سائیں مارنے نوں یا اوندیاں بہناں دے سائیں مارنے، تینوں لے جاوے، مینوں اس کیس توں لے جانا اے؟ او لنگھدا ای تیری واسطے تے تینوں ویکھ کے جیہڑے ہر وقت سرخے لائے ہوندے نے تے فیشن کیتے ہوندے، ایدوں اک جھگی پائی ہو اس کا۔ چنگا نہیں، تینوں تکلیف اے، تیرے طرح لمے جھگے تے کوئی نہیں پائے، ستھن ہور ہوندی تے جھگا ہور ہوندا ای۔ ایہو تے تینوں ساڑ اے۔ شکر الحمدللہ، اکو جہے پائے ہون، تیرے وانگ نہیں پیلی اتے کوٹی پائی ہوئی اے تے گلابی کپڑے پائے ہونے تے پیلی چادر۔ اسے گل دا تے پتہ نہیں، او تے سڑدی اے، فیشن اے۔ اے فیشن اے۔ فیشن ہی اے۔ ہاں، رنگ۔ ہائے، گل تے میری پیاں کریندیاں۔ ہائے۔ اوئے ہوئے ہوئے۔ ہک واری مڑ ایہدا ناں لاؤ مولوی دا۔ مولوی نوں تے سینے ٹھڈ پئی پوندی۔ مولوی دی قسمت اچ اے ہوسی۔ ہائے، ہائے، او کدی اے مولوی دی قسمت اچ ہووے نا۔ اوئے، تے پنجے گھیو وچ، پنجے کی، 10 دیاں 10 ہی گھیو وچ۔ اتنا تاں مولوی حلوے چ نہیں چس آونی۔ ہائے، جتنا مولوی دا ناں لیا اے تے منہ چ چس آوندی پئی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او آ گئی خصم تیری واسطے، او مولوی، او لما سلما، او آ گئی پروں۔ جا اوندی سن لا پہلے۔ او تیرا ہوسی خصم، یا ہوسی تیریاں بہناں دا، یا ہوسی تیریاں پھپھیاں دا، میرا اس کیس توں خصم بننا، یا ہوسی اپنیاں بہناں دا۔ تے تیرے واسطے آمدا اے تے تیرا خصم ہوسی، میرا تے کوئی نہیں۔ ذری بھور کوئی نہیں آمدا، تیرے ول ہی آمدا تے تیری واسطے ہی آمدا۔ شکر الحمدللہ، میرا تاں گھر والا خیری مہری اے، سوہنا سنکھا اے۔ تیرا لتر جا چھڈ کے تے وگ جاندا ای گھر، ایتھے آوارہ پچھے ہوئی رہو۔ اولے پہلے وڑائی رکھ، میں تیرے وانگ کوئی ہلا نہیں۔ تیرا سوہنا تے میرا کوڑا اے، کی شہر وگ گیا تے آ جاندا اے، سمجھ آئی اے؟ تیرے توں سوہنا وی مڑ وی نوں ہک تے کھلوندی۔ مگروں توں مگروں نہ لاہندی، آ گئی خصم، مل لوو سو۔ او بی بی، اپنا اپنا رولا پاؤ، میرا نہ وچ رولا پاؤ۔ توں آیا ادھر کی کرن اے؟ بی بی، میری گل سن، میں تے اتھوں لنگھدا پیاں تے تسی وچلے سن، میں انجے دریکی جاندی ہوں، تسی آپس وچ لڑدیاں پیو تے اپنا رولا رکھو، میرا ناں کیوں لیندیاں ہو؟ اے توں میں مینوں دس، اسی جدوں آپت اچ لڑدیاں پئیاں یا آپت اچ لگیاں ہوئیاں، تے توں اور وجہ لین آیا، ہیں؟ تینوں کسے سدیا ہے؟ او، اک منٹ، میری گل سن لو بی بی، میری گل سنو، گل سنو۔ آ مینوں چھڈیں ایتھوں۔ کیوں؟ آ مینوں چھڈیں، چھڈیں۔ ہن خصم نوں سد کے تے ہن ہتھیں پمدی پئی ہے خصم دے۔ اے تیرا خصم آ تے تیری واسطے۔ او میں ویکھ لیا تے ہن ہتھیں پمن۔ او آ میری بہن، اپنا ہی رولا پاؤ، مینوں چھڈو۔ راہ تینوں میں دساں، اے تیری واسطے آیا، میرے تیرے واسطے آیا، میرے واسطے ذری وی نہیں۔ میں ویکھ لیا تے ہن ہتھیں پمن لگ پئی۔ ہن گل نہ بنی تے ہن اے آکھی بھئی میں ہتھیں اوندے پے لواں۔ کتنیاں میں ایہو جیہاں کدی سائیں نہ ماریا نا، ایہو جیہاں تے کدی میں سائیں نہ ماریا۔ ایہو جیہاں تے میں کدی سائیں وی نہ مارے، تیری واسطے ہی آندا تے تیرا ہی خصم ہے۔ تیرا سی، میرا تاں کوئی نہیں، ہتھیں پمن لگی آ گئی۔ مڑ، مڑ اگوں، مڑ اگوں، مڑ اگوں بھونکدی پئی۔ پر لو مگروں تے مر ترٹی آ۔ مینوں مار لیا سو، گتی ہلکی ہو جاندی۔ میری ماں آئی نا، میں اونوں دسنا ہے، او تینوں آ کے وزن دیسی۔ میرے ہتھیں تے توں پے لیا، مینوں کلیاں ویکھ کے، او ساری تیری عقل لیسی۔ چھڈ کے وگ جاندا ہے مینوں، ہتھیں پاواں۔ گوانڈن چنگی مینوں گوانڈن ٹکری ہتھیں پاوݨ والی۔